پلاک وچ میلہ بلھے شاہ دے ناں توں اک سیمینار دا انعقاد کیتا گیا، جیہدے وچ چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے خصوصی طور تے شرکت کیتی۔ سیمینار وچ مجلس بلھے شاہ دے چیئرمین خادم علی کھوکھر ہوراں دے نال نال بابا یحییٰ سمیت دیگر اہم شخصیات نے وی بھرویں رلت کیتی۔ سیمینار دے مہمان خصوصی سجادہ نشین درگاہ خواجہ غلام فرید جناب خواجہ معین الدین محبوب کوریجہ نے اپنی گفتگو وچ صوفیاء کرام دے پیغام وچ محسوس کیتی جان والی یکسانیت تے روشنی پائی۔ سینکڑاں سالاں دے درمیان دے وچ فاصلے نیں اور علاقائی فاصلے نیں، تہذیبی فاصلے نیں، زبانی فاصلے نیں، لسانی فاصلے نیں، لیکن حیران کن گل ایہہ کہ ایہہ سارے صوفی اکو گل ای کر رہے نیں۔ بابا یحییٰ ہوراں نے اپنی گفتگو وچ ڈائریکٹر پلاک صغریٰ صدف ہوراں ولوں پنجاب دھرتی دے سارے رنگ لوکائی نوں وکھان دیاں کوششاں دی بڑی تعریف کیتی۔ یہ بی بی جو ہیں، صغریٰ بی بی، جن کے نام کے ساتھ دو سوال آتے ہیں، یہ بڑی اچھی شخصیت کی حامل ہیں۔ انہوں نے اپنی ثقافت کے لیے، اپنی زبان کے لیے، اپنے ملک کے لیے، علم و ادب اور روحانیت کے لیے، پنجابی کے لیے بہت کام کیا۔ اور میں یہ سمجھتا ہوں کہ میری نظر میں اس سے بیشتر شاید ہی کسی کا اتنا بھرپور کام سامنے آیا ہو۔ مجلس بلھے شاہ دے چیئرمین خادم علی کھوکھر ہوراں نے پنجابی زبان دے فروغ لئی بھلیکھا اخبار دیاں کاوشاں نوں سراہندیاں ہویاں منگ کیتی کہ پنجابی زبان نوں وی سکولاں وچ پڑھایا جائے۔ پتہ نہیں ایہہ سازش ہے یا کوتاہ اندیشی ہے بھئی پنجابی جیہڑی ساڈی ماں بولی سی، مادری زبان سی، اوہ توں سانوں پچھانہہ ہٹا کے تے سانوں صوفیاء کرام توں پچھانہہ ہٹاتا گیا۔ میرا خیال ہے پنجاب دے وچ اک ہی اخبار پنجابی دا شائع ہوندا ہے، بھلیکھا، جد کہ سندھ وچ 179 اخبار جیہڑے نیں اوہ سندھی چ شائع ہوندے نیں۔ سانوں اس چیز تے انتہائی سوچ نال، سمجھ نال کوشش کرنی چاہیدی، بلکہ مطالبہ کرنا چاہیدا ہے حکومت توں بھئی پنجابی نوں کم از کم پرائمری کلاساں توں تے شروع کیتا جائے۔ پنجابی میڈیا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ ہوراں نے پنجابی دے فروغ واسطے اپنا اپنا حصہ پان دی ضرورت تے زور دتا۔ پنجابی دے پھیلاؤ واسطے اپنا اپنا حصہ پائیے۔ اگر پنجابی ساڈا ذریعہ تعلیم ہو جائے، پنجابی ساڈے بچے پڑھن لگ پین، تے یقیناً اسیں صوفیاں دے قریب ہو جاواں گے اور صوفیاں دے اس کلام نوں پڑھ سکاں گے، سمجھ سکاں گے، بول سکاں گے۔ سیمینار وچ آن والے پروہنیاں نوں پلاک ولوں بلھے شاہ ہوراں دی شاعری تے مشتمل کتاباں وی دتیاں گئیاں تے سیمینار توں بعد محفل سماع دا خصوصی انتظام وی کیتا گیا سی، جیہدے وچ قوالاں نے صوفیانہ کلام سنا کے حاضرین دے دلاں نوں صوفی چانن نال چمکا چھڈیا۔ کیمرہ مین ذیشان بٹ تے نعمان دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔